اچھا بھئی فرینڈ، آ دیکھیو چڑی نے پچھے آلھنا بنایا اے۔ بچے نظر آ رہے نیں، بچے نظر تے نہیں آ رہے یار اوہدے وچ۔ کتھے گئے بچے؟ بچے رکھے کتھے نیں؟ نظر ہی نہیں آ رہے۔ دیکھو نا اوہ چڑیاں، ہاں جی، چڑیاں نا اوہ چوگا لے کے آندیاں نیں، لیکن بچے نظر نہیں آ رہے یار کیمرے دے وچ۔ تے چوگا کیہنوں پاؤندیاں نیں یار، سمجھ نہیں آ رہی۔ بچے نظر نہیں آ رہے، لگدا نا کتے سائیڈ تے کتے تھلے آئے ہوئے نیں۔ چھوٹا جیہا سوراخ ہیگا، دیکھو، آہ دیکھو، آہ ایتھوں تے نظر نہیں آ رہے۔ کدھر گئے؟ ہمارا جوڑا ہیگا نر مادی۔ اچھا، میں ویڈیو بنا رہیا سی یار، اگر کسے دے گھر نا اس طرح کوئی چڑی آلھنا بناوے نا اپنا، تے مہربانی آ، اوہنوں تسی تنگ نہ کریا کرو یار۔ بس ایویں ہی ودھ توں ودھ 1 مہینہ ایہناں نے نا رکنا ہوندا اپنے ایتھے آلھنے جیہے چ، گھونسلے چ 1 مہینہ رکنا ہوندا، تے ایہنوں یار کوئی تنگ نہ کریا کرو۔ ساڈے ماں بھیناں اکثر صفائی کر رہیاں ہوندیاں نیں، کہندیاں نیں، "یار، آہ گند پا تا، ککھ کھلار تے۔" کنے ککھ کھلار دیندیاں نیں یار، تھوڑے جیہے ککھ ہوندے نیں دو چار۔ تے اوہ بندہ جتھے اینے گھر دی صفائی بندہ کر لیندا یار، بندہ دو چار ککھ وی چگ لیندا کہ نہیں؟ تے اس گلوں مہربانی یار، نکے نکے پرندے ہوندے نیں، آہی سیزن ہوندا ایہناں دا، بچے بُچے کڈھنے ہوندے نیں، اپنی کوئی پیداوار کوئی ودھاؤنی ہوندی تے تنگ نہ کریا کرو۔ آہ دیکھو نا کنا خوش آ یار جوڑا یار، آہ جوڑا بڑا خوش بیٹھا۔ پتہ نہیں کداں اس دے پچھے آلھنا بنا لیا ایہنے۔ آہ دیکھو نا جوڑا کنا خوش ہیگا، نر مادی۔ تے گرمیاں ہیگیاں نیں، جے کسے دے گھر یار کوئی بچے کڈھ لیندیاں نیں یا آلھنا بنا لیندیاں تے مہربانی تنگ نہ کریا کرو۔ دوجی گل ہے، گرمی بہت زیادہ ہیگی اے، تسی ایہناں واسطے یار کوئی پانی دا بندوبست وی کرو۔ آہ دیکھو نا، اوہ جا رہیا۔ ایہناں واسطے کوئی پانی دا بندوبست وی کریا کرو یار، کوئی گملے وچ یا کوئی برتن چ پانی پا کے چھت تے رکھ تا، کتے درخت دے نیچے رکھ تا کہ پانی پی لین۔ ہن ایہہ میری وجہ توں وی جا رہیاں ہیگیاں۔ میں سائیڈ تے ہو جاواں، ذرا دیکھاں کی کردیاں نیں۔ اک دیکھ لے، اک چڑی ایدھر بیٹھی اے، اک اودھر بیٹھی اے۔ ہیں؟ اوہ ڈر رہیاں نیں کہ بندہ یار ساڈے اے سی دے کول کی کرن آیا، ہیں؟ ایہناں نے قبضہ کیتا اے اے سی دے اتے۔ ایتھے یار گرمی بہت زیادہ ہیگی آ، تے تسی نا کوئی ایہناں واسطے پانی پونی رکھ دیا کرو، تہانوں ثواب ہوئے گا۔ وچارے معصوم جیہے ہیگے نیں، گرمی دے نال بہت ہی بری حالت ہوندی اے ایہناں دی۔ اوہ چلا چڑا اندر، اوہ فیر اتے آ گیا۔ میں تے ہن دور کھڑا کنا ہی، میں کیمرہ زوم کیتا ہویا، کداں وڑدے تے کی لے کے جاندے ایہدے اندر وچارے۔ لگدا ایہناں نے مینوں ویکھ لیا وا، تاں نہیں اندر جا رہیاں نا، ڈر گئیاں وچاریاں کہ جے میں، ایہہ دیکھو نا، دو باہر بیٹھے آ نا، ہن اک اندر جائے گا، اک باہر بہہ کے خیال کرے گا، جے خطرہ کوئی ہوئے گا، اوہنوں آواز دے دے گا، "او بھائی باہر آ جا، باہر خطرہ اے۔" اوہدی آواز سن کے فیر نال دے نے باہر آ جانا۔ ہن نا ڈردے نہیں جا رہے ہیگے، سانوں نا کسے نے ویکھ لیا ساڈا آلھنا،